السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم یزل عالما قدیرا قدیرا حیا قیوما سمیعا بصیرا، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وآله وسلم وعلى آل سيدنا محمد بعدد من صلى وسام كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم، ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى آمنت بالله صدق الله العظيم۔ کالی زلفاں والیا کیا شانہ اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا فلکاں تے جاون والیا کیا شانہ اچیاں پائیاں نی، رب نے گئے مہمان بلایا جنت نو ہے خوب سجایا، رب نے گئے مہمان بلایا جنت نو ہے خوب سجایا، جبرائیل دربان بنایا جبرائیل دربان بنایا، نبیاں دا امام بنایا، فلکاں تو آون والیا کیا شانہ اچیاں پائیاں نیہاں کالیاں زلفاں والیا کیا شانہ اچیاں پائیاں نی،
کالیاں زلفاں والیا کیا شانہ اچیاں پائیاں نی صفتاں پہ کردہ آپ خدا چہرہ وجہی کا فسامہ صفتاں پہ کردہ آپ خدا چہرہ وجہی کا فسامہ سینہ بولے علم نشرہ سینہ بولے علم نشرہ حق تھانو آنکھیں مارما ماں زاغ دنینا والیا کیا شامنا اچیاں پائیاں نی ہاں کالیاں زلفاں والیا کیا شامنا اچیاں پائیاں نی خندق دا موقع آیا ہے آقا نو بھوک ستایا ہے خندق دا موقع آیا ہے آقا نو بھوک ستایا ہے جابر نے کھانا پکایا ہے جابر نے کھانا پکایا ہے سونے نے لعاب پایا ہے صحابہ نو رجاون والیا صحابہ نو رجاون والیا کیا شانہ اچیاں پائیاں نی ہاں کالیاں زلفاں والیا کیا شانہ اچیاں پائیاں نی دشمن نے گھیرا پایا ہے اللہ نے پھر بچایا ہے دشمن نے گھیرا پایا ہے اللہ نے پھر بچایا ہے مٹی دا بوکی اٹھایا ہے مٹی دا بوکی اٹھایا ہے دشمن دے سر وچ پایا ہے یاسین تلاوت والیا یاسین تلاوت والیا کیا شانہ اچیاں پائیاں نی ہاں کالیاں زلفاں والیا کیا شانہ اچیاں پائیاں نی ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون پانی موالے جائے اے بھی کریم میرے کر دیو میرے دوستو بھائیو بزرگو اے ٹیبل قریب کر دیو رہے اے دوست ذرا گیا جاؤ اور پردے اندر بیٹھ کے سننے والی عزت دی لائق احترام دی لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اور اللہ تعالیٰ اے اج دا جو پروگرام جس بچے دی پیدائش دی خوشی دے موقع تے ایدا انعقاد کیتا گیا عبد المنان والد محمد جمیل اللہ تعالیٰ بھائی محمد جمیل دے بیٹے نو ماں باپ دیاں اکھاں دی ٹھنڈک بنائے اللہ تعالیٰ دین دا عالم بنائے قرآن دا قاری بنائے اللہ تعالیٰ حاسدین دے حسد تو شریران دے شر تو جادوگران دے جادوان تو اور بیماریاں تو اللہ محفوظ رکھے سارے کہہ دو آمین جنہ دے کار اندر اللہ تعالیٰ نے بیٹے نہیں عطا کیتے اللہ انہ دے کرام در بیٹے عطا فرمائے میرے تو قبل ماشاءاللہ اپنے اپنے وقت دے اندر معزز علماء کرام نے بڑا ہی پیارا بڑا ہی اچھا خطاب فرمایا گفتگو فرمائی اللہ تعالیٰ یہ دونوں علماء میرے بھائی اللہ انہ دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے آواز اندر انداز اندر اللہ تعالیٰ مزید نکھار پیدا فرمائے برادر مکرم مولانا نصر اللہ صاحب اللہ تعالیٰ ان دیاں دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرمائے سارے کہہ دیو آمین چونکہ
बच्चे दी पैदाइश के मौके ते इस प्रोग्राम का इनकाद किया गया है। तो इंशाअल्लाह आपां अज विलादत इमाम आज़म मुहम्मद रसूलुल्लाह सारे बोलो सल्लल्लाहु अलैहि व आलिहि व सहबिही वसल्लम दा तज़करा कर लईए। मक्का मुकरमा दे अंदर गल्लां तुसीं सारियां याद रखनियां ने। कदे कदे कोई खतीब ये गल्लां बयान करदा हुंदा है तो ये तुसीं याद रखनियां ने। तुहानूं पता होवे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी पैदाइश नूं तुसीं ज़हन च याद रखना सारी जिंदगी लई। इंज समझ लो जिवें तुहाडा सबक है। मक्का मुकरमा दे अंदर दो भरा ने, एक दा नाम है मुत्तलिब, एक दा नाम है अमर। एक दी जिम्मेदारी है हाजियां दी खिदमत करना ते दूजे दी जिम्मेदारी है अपनी बरादरी दे मामलात नूं वेखना। ये जिहड़ा हाजियां दी खिदमत करता है ना, इहदा नाम है अमर। एक बार इंज होया मक्के च कात साली आ गई ते खाण नूं कोई चीज़ नहीं मिल रही ते हाजी भी आ गए। हज दे मौसम अंदर फिर अपनी सवारी ते सवार होया ते शाम गया। शाम विचों ना रोटियां पकवा के ले आया। इत्थे फिर जानवर ज़िबा कीते, गोश्त शोरबे वाला सालन बनाया। ਉਹਦੇ ਵਿੱਚ रोटियां दे टुकड़े तोड़ तोड़ के सुटे ते ਉਹ ਜਦੋਂ नरम हो गए उदों हाजियां नूं खिलाया। ये सरीद है, इनू सरीद खाना आंदे। जदों ये खाना खिलाया तो किसे पूछिया यार है बंदा कौन है? तो दूसरे ने आख्या ये हाशम है। कौन है? वो रोटियां तोड़ तोड़ के खिलाने वाला, शोरबे विच भगो भगो के खिलाने वाला है। कौन है? असल नाम की सी? अमर। असल नाम की सी? अमर। फिर नाम पक गया हाशम। ये हाशम एक बार समान तिजारत लैके शाम जा रहा है। जदों यसरब पहुंचिया ना, यसरब का मान है बीमारियां का घर। इत्थे जिहड़ा भी हुंदा सी कोई ना कोई बीमारी लग जाती। यसरब पहुंचिया तो इत्थे कुछ वक्त गुजारिया तो इत्थे ही एक औरत पसंद आ गई, उहदे नाल शादी कर लई। कुछ महीने इत्थे रहा तो उन्होंने कहा अल्लाह लिए, अल्लाह ने फजल किया, पता चल गया। उन्हें आख्या अल्लाह लिए मैं जा रहा शाम, वो तू समान फरोख्त करके जदों वापस आवागा तो इन्हों नाल लवांगा तो वापस टुर जाएंगे। मक्का मुकरमा दे अंदर खुदा दा करना इंज होया। हाशम जदों पहुंचिया गज़ा शहर अंदर बीमार हो गया। बीमारी बढ़दियाँ बढ़दियाँ जदों फौत होने लगा तो काफले वालियां नूं आख्या यार मैनू तो लगता है जिंदगी ने वफा नहीं करनी। जे मैं फौत हो जावां तुसीं वापस मक्के जाके ते मेरे भरा मुत्तलिब नूं आख्या जे भी मैं यसरब शादी की सी ते उथे बेटी होवे या बेटा होवे वो साडा खानदान है, वो साडा खून है ते उन्होंने मक्के ले आए। ये हाशम गज़ा दे अंदर ही फौत होया ते गज़ा दे अंदर ही उन्हें दफन कर दिता। अल गरद काफला वापस आया, उन्हें रास्ते च पता किया उस बीबी दे अल्लाह ने बेटा ता फरमाया। ये जिहड़ा बच्चा पैदा होया ना, ये पैदाइशी सर दे वाल सफेद सन ते इहदी मां ने इहदा नाम रखिया शैबा। की नाम रखिया? शैबा, यानी सफेद बाला वाला शैबा। जदों ये वापस मक्के आए तो ना के मुत्तलिब नूं दसिया, आखिया भी यार तेरे भरा ने यसरब शादी की थी, उथे पुत्र पैदा होया ही तो वह नाम शैबा ही, फलाना खानदान ही, फलाना घर ही, फलानी गली च ओदी रैश ही। वो बेटा लाया तेरे भरा दी निशानी है। मुत्तलिब गया यसरब, इस औरत दे कोलों इजाजत लई इस बच्चे की भी साडा खून है, खानदान है, सानू दे दे। उस औरत ने दे दिता। ये बच्चे नूं मगर बिठाया है तो जदों आया ना मक्के ते मक्के वाले पूछया यार है मुत्तलिब दे नाल कौन है? तो किसी ने आखिया ये अब्दुल मुत्तलिब है। कौन है? कौन है? अब्दुल मुत्तलिब है, यानी मुत्तलिब दा भतीजा, ओदा गुलाम या ओदा मेहमान या ओदे नाल आने वाला, ये अब्दुल मुत्तलिब है। असल नाम की सी? शैबा। असल नाम की सी? याद रखिया जी, असल नाम की सी? शैबा। फिर नाम पक गया अब्दुल मुत्तलिब। जदों अब्दुल मुत्तलिब नाम पक गया तो एक बार खुदा दा करना वक्त गुजरदियां गुजरदियां ये मुत्तलिब फौत हो गया। ओदी जदाद भी इहदे कोल आ गई ते जिम्मेदारियां भी इहदे कोल आ गईयां।
جدو ذمہ داریاں ساریاں آ گئی نا ہن اے سی کلا کلا اے گل سنے اے سی کلا کئیاں پینا ادلی زمین تے قبضہ کئیاں پینا ادلی زمین تے قبضہ نانکیاں نو سنیا کلیا بھی میری تے اے حالت بنی پئی ہے تے میرے کول تے لوگ کھوئی جاندے نے عرش ہے جنہ زمین تے قبضہ کیتا سی نا ہونے دے مامے دے نانکے ادھرو یسرب وچوں آئے لڑن واسطے جدو مکے دے قریب پہنچے تے پتہ چلے اپنے وینو بھی میرے نانکے آئے نے وہ نکلے انہیں کہا تو انہوں کھانا کھلائی مامے کہا نہیں کھانا نہیں کھانا پہلے تیرا روڑا مکانا ہے وہ مکے داخل ہویا تو وہ بندہ جنہیں قبضہ کیتا سی بھی کلا جو ہے تو ساری جدادی لے لو جنہیں قبضہ کیتا سی وہ دی گردن تے تلوار رکھی انہیں کہا ہاں بھئی زمین چھڑنی ہے کہ جان چھڑنا ہی انہیں کہا بھئی زمین چھڑنا تو میں لاگے بھی نہیں ہوتا میری جان بخشی کر دے خیر ہون بڑے لوگ بعد چی بھی تانگ کرن ایک دن نا شوق پیدا ہویا بھی یار زمزم دا ایتھے کتے کنواں سی وہی تلاش کر لئی اے مطلب زمزم دا کنواں تلاش کرنے لگ گیا کہ جگہ خدائی دوسری جگہ تیسری جگہ پر کنواں نہ ملے ایک رات نا اپنے رب نال گلاں کرن لگ گیا آندہ اللہ سنیا دو خواہشاں نے پوریاں ہو جان تے میں منت جڑی مننا گا پوری کراں گا ایک خواہش ہے بھی ابا جی ابراہیم علیہ السلام والا او جڑا کنواں ہے نا او مل جائے زمزم دا تے دوسری خواہش ہے میں آکھ اللہ یا اللہ جے میرے گھر وچ 10 پتر ہو جان نا 10 پتر ہو جان میرے گھر وچ تے یا اللہ اے دو میں کام میرے ہو جان 10 پتر بھی ہو جان زمزم دا کنواں میں مل جائے پتر جوان ہو جان تے ایک پتر تیرے نا تے ذبح کر دیاں کیڈی وڈی منت ہے بھائی کیڈی وڈی منت ہے ایک پتر تیرے نا تے خدا دا کرنا انجویا رات ستے تے خواب وچ اللہ نے زمزم دا کنواں وخا دیتا صبح اٹھے خدائی کیتی تے کنواں مل گیا جنہ لوگاں کنواں باندھ کیتا سی نا زمزم دا اونا اے دے وچ سونا سٹیا چاندی دیاں تلواراں سٹیاں تے جدو اینا خدائی کیتی وہ سونا بھی نکلیا تے چاندی بھی نکلی عبد المطلب نے ایک رتی بھی سونا یا چاندی اپنے گھر لے کے نہیں گئے بلکہ سارا سونا بیت اللہ دے دروازے لاتا تے چاندی دیاں سیڈاں تے جنیاں تلواراں سن او دے نال بیت اللہ نو اور دروازے نو مزین کر دیتا سارا دا سارا سونا اور چاندی اللہ دے گھر دا اللہ دے گھر تے لا دیتا پھر وقت گزردیاں یکے بعد دیگر اللہ نے 10 پتر عطا فرمائے تے 10 دے 10 جدو جوان ہو گئے نا ایک دن بڑھڑا بابا اپنے پتران بلوندا ہے آندہ بچے ہوئے گال کرنی سی تو آڈے نا انہاں کہا باجی دسو پترو میں رب کو منت منی سی رب 10 پتر دے تے 10 جوان ہو جان تے میں ایک پتر ہو دے نا تے ذبح کران گا تسی دسو تو آڈے جو ذبح ہو لئی کون تیار ہے تسی دسو تو آڈے بھی جو ذبح ہو لئی کسے بھی تاریخ چے نہیں لکھیا بھی ہونا کہ ابا جی اسی نہیں ہونا کسے تاریخ چے بھی ہمیں دور جہلیت سی لیکن ماں باپ دا ادب سی ماں باپ دا احترام سی انہاں کہ ابا جی ساڑی جان آدھر ہے جنوں کہو اسی آدھر ہاں لیکن ایک مشورہ دینے ہاں تسی انج کرو بیت اللہ وچ لے جا کے نا تے جڑا ہوبل بوتے نا ہوبل بوت او دے نیڑے جا کے تسی کونے سٹو جدے نامے کونا نکلے گا او حاضر ہو جائے گا انکار ہے اے میں تسی آکو نا فلانے تو جا کے گا بھی لے بھئی او جنوں کہو گے او کہے گا بھی پتہ نہیں میرے نالی دشمنی سی پتہ نہیں مینوں ہی ذبح کر لگے سی نہیں تسی کونا سٹو جدے نامے نکلے گا او انکار ہے نہیں کرے گا توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرمان دینے علم یجد کا یتیما فآوا ووجدک ضالا فہدا ووجدک إلى فأغنى اللہ رب العالمین اعلان فرمان دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونیا اللہ تعالیٰ فرماتے ہیں میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے مشرق اندر ملائکہ میرے نبی تے درود پڑھ دینے مغرب اندر ملائکہ میرے نبی تے درود پڑھ دینے شمال اندر ملائکہ میرے نبی تے درود پڑھ دینے جنوب اندر ملائکہ میرے نبی تے درود پڑھ دینے زمین تے ملائکہ میرے نبی تے درود پڑھ دینے آسمان تے ملائکہ میرے نبی تے درود پڑھ دینے حضرت جبرائیل میرے نبی تے درود پڑھ دینے حضرت میکائیل میرے نبی تے درود پڑھ دینے حضرت اسرائیل میرے نبی تے درود پڑھ دینے حضرت اسرافیل میرے نبی تے درود پڑھ دینے اے ایمان والے جدو تیرے سامنے وضحا دے مکھڑے والے دا نام آوے واللیل دیاں زلفاں والے دا نام آوے علم نشرہ دے سینے والے دا نام آوے والعصر دے زمانے والے دا نام آوے انا آتینا کل کوثر دے حوض والے دا نام آوے اذا جاء نصر اللہ والفتح فتح والے دا نام آوے لا اقسم بہذا البلد دے شہر والے دا نام آوے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ دے اخلاق والے دا نام آوے یا سیندیاں سرداریاں والے دا نام آوے تو احادی پیشانی والے دا نام آوے وما ارسلناکا الا رحمت للعالمین دی رحیمی والے دا نام آوے قد نرا تقلب وجہکا فی السما دیاں ادامہ والے دا نام آوے انما یرید اللہ لیدھیبا انکم الرجس اہل البیت دے کرانے والے دا نام آوے تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر میرے سونے پیغمبر تے درود پڑھیا کر اگر چاہنے دنیا اندر کامیابیاں آمر میرے نبی تے درود پڑھ اگر چاہنے قبر اندر کامیابیاں میرے نبی تے درود پڑھ اگر چاہنے قیامت والے دن جدو کتے بھی سایہ نہیں ہونا اللہ اپنی عرشدہ سایہ نصیب فرمائے میرے نبی تے درود پڑھ اگر چاہنے قیامت والے دن جدو کتے بھی پانی نہیں ہونا اللہ جامع کوثر نصیب فرمائے میرے نبی تے درود پڑھ اگر چاہنے قیامت والے دن جتھے تیاں پترانے کم نہیں آنا اتھے کملی والی سرکار تیری سفارش کر دے میرے نبی تے درود پڑھ اگر چاہنے قیامت والے دن جنت بھی مل جائے جنت دے اندر سونے نبی دا گمانڈ بھی مل جائے پھر میرے پیغمبر تے درود پڑھے آکر سچ فرمایا مالک کائنات نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما سارے کہہ دے سبحان اللہ اے مولانا ہارون یاسر بگوی صاحب آگے نے اچھیا کو سبحان اللہ اے اللہ انہا دا آنا اپنی بارگاہ قبول کر دے آکھو سبحان اللہ اللہ نے قدم قدم مبارک فرمائے اللہ مکہ مدینے دی حاضری نصیب فرمائے کہہ دے سبحان اللہ او بتی چلی گئی آکو سبحان اللہ اور جدو ساڑھی باری ہے تو بتی ہون جلی رون لگ گئی چلو اللہ کرے ان کے دے حالات درست ہو جائیں بگوی صاحب آجو نعرہ تکبیر نعرہ تکبیر لگے حق اہل حدیث حضرت مولانا ہارون یاسر بگوی صاحب حضرت مولانا ہارون یاسر بگوی صاحب آنا ہے کہ جانا ہے کھائے ہو ماشاءاللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے ہو امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میں عرض کر رہا سا عبد المطلب نے اپنے 10 پترانوں نال لے لیا اے چل دیاں بیت اللہ دے اندر آ گئے حبل بت دے قریب آئے تے آکھیا حبل بت دے قریب آ کے 10 پتران دے نام دیاں پرچیاں لکھ لیاں انہاں دا کڑا سٹیا گیا تے کڑا نکلے عبد
عبداللہ دے نامے دوسری مرتبہ کنا سٹیا کنا پھر عبداللہ دے نامے تیسری مرتبہ کنا سٹیا کنا پھر عبداللہ دے نامے آکھیا اے بیٹے عبداللہ دس تیرا کی جوابے عرض کر دینے ابا جی میں تسی را دیو میں را دی بابا جی میری جند جان حاضر ہے میں حاضر ہم تسی منو ذبح کر دے وہ تے باپ نے آکھیا فلاں دن فلاں تاریخ فلاں دن عبداللہ نو بیت اللہ دے اندر لے آکے ذبح کر دیتا جائے گا کہرام مچ گیا علاقے دے اندر لوگ حیران پریشان نے کدے انج نہیں ہویا باپ ہی اپنے پتر دی گردن تے چھری چلا دے وے کدے انج نہیں ہویا باپ ہی اپنے بیٹے نو ذبح کر دے وے ہن او دن آ گیا آگے سارے لوگ آ گئے اے مندر ویکھن واسطے آ گئے ادھروں نانکے بھی آ گئے انہاں آ کے آکھیا اے عبد المطلب اسی اپنا جڑا اسی اپنے دوترے نو ذبح نہیں ہون دینا بزرگو جان دے ہونا پوترے بھی بڑے پیارے لگ دینے دوترے بھی بڑے پیارے ہوندے نے دوتریاں نال بھی بڑیاں محبتاں ہویا کر دیاں نے انہاں کہ اسی اپنا دوترا ذبح نہیں ہون دینا کوئی اور راستہ نکالے آ جائے ایک کاکینا عورت مکے دے اندر بڑی دنات سیانی عورت اے دے کول فیصلہ آ گیا انہیں آکھیا انج کرو نا اگر ایک بندہ قتل ہو جائے او دے بدلے اندر 10 اٹھ دیت ہیں نا اس وجہ تو 10 اٹھ ایک پاسے کھڑے کر دیو ایک پاسے عبداللہ نو کھڑا کر دیو تے کنا سٹے آ جائے اگر کنا عبداللہ دے نامے نکلے اٹھان دی تعداد بڑھائی جائے جدو کنا اٹھان دے نامے نکلے گا عبداللہ دی جان بچ جائے گی اٹھانو رب دی راہ وچ ذبح کر دے آجے ادھر 10 اٹھ کھڑے کیتے کنا سٹے آ کنا عبداللہ دے نامے نکلے آ 20 اٹھ کھڑے کیتے کنا سٹے آ کنا عبداللہ دے نامے نکلے آ 50 اٹھ کھڑے کیتے کنا سٹے آ کنا عبداللہ دے نامے نکلے آ 80 اٹھ کھڑے کیتے کنا سٹے آ کنا عبداللہ دے نامے نکلے آ 90 اٹھ تعداد اندر کنا پھر بھی عبداللہ دے نامے ادھر 100 اٹھ برابر ہو گیا جدو 100 اٹھ برابر ہو گیا وے ادھر کنا سٹے آ گیا کنا اٹھا دے نامے نکلے آ عبد المطلب بڑا راضی ہے عبد المطلب بڑا خوش نوجوانو پتر دی جان بچ دی ہوئے نا ماپے کہیں دینے زمین وک دیئے وک جائے جائیداداں جاندیاں نے چلیاں جان سونا جاندہ تے چلا جائے پیسہ جاندہ تے چلا جائے ادھر 100 اٹھنے تے ادھر کلا پترے آکھیا کوئی گال نہیں میرے پتر دی جان بچ جائے اے 100 اٹھ رب دی راہ وچ قربان کر دیتے اپنے ہمیں گوشت کھاندا بیگانے ہمیں گوشت کھاندا درندیاں تے پرندیاں واتے بھی گوشت آمیں کیونکہ 100 اٹھ کوئی عام گال نہیں معمولی بات نہیں ہے 100 اٹھ ذبح کر دیتے نے اپنے بیٹی دی جان اپنے بیٹے دی جان بچان واتے ہن عبداللہ دے بڑے چرچے ہو گئے نے لوگ بڑا ادب کر دینے لوگ بڑا احترام کر دینے کوئی آندہ اے عبد المطلب اپنے بیٹے عبداللہ دا رشتہ کرنا ہوئے تے مینوں دسی میری بیٹی میں اپنی بیٹی دا رشتہ ادنال کر دیاں گا کوئی آندہ سانو دسے آجے کوئی آندہ سانو دسے آجے ایک دن عبد المطلب اپنے دوست وہب دے کار اندر گئے نے تے وہب دی بیٹی بی بی آمینہ سیدہ آمینہ کھانا لے کے آئیاں نے انج بزرگان دے سامنے کھانا رکھے تے عبد المطلب نے نظر ماری آندے وہبہ تیری بیٹی ہے جی میری بیٹی آکھیا وہب جی میں تیری بیٹی حیاء والی اے میں میرا عبداللہ بھی حیاء والا جی میں تیری بیٹی غیرتاں والی اے میں میرا عبداللہ بھی غیرتاں والا جی میں تیری بیٹی شرما والی اے میں میرا عبداللہ بھی شرما والا جی میں تیری بیٹی دا خاندان اچھاوے اے میں میرے عبداللہ دا خاندان میں اچھائے کیوں نہ ہوئے اینا دا آپس اندر رشتہ کر دیتا جائے وہب بڑا راضی ہویا وہب بڑا خوش ہویا پھر او دن آ گیا جس دن عبداللہ دی شادی سیدہ آمینہ دے نال ہو گئی جی میں عبداللہ دی جان بچان واتے بہت سارے اٹھ ذبح کیتے گئے اے میں عبداللہ دے ولی میں دے بھی بہت سارا گوشت عام تقسیم کیتا گیا ایک خوشی پتر دی جان بچن دی تے دوجی خوشی بیٹے دی شادی دی اس وجہ تو بہت سارا گوشت اپنے بھی آئے بیگانے بھی آئے مکے والے بھی آئے باہر دے لوگ بھی آئے تے گوشت عام ہو گیا تاکہ درندیاں پرندیاں تک پہنچایا توجہ کرنا غور کرنا وقت گزردیاں جدو کوئی 4-5 مہینے لنگے نا تے ایک دن بلایا اپنے بیٹے عبداللہ نو تے آکھیا عبداللہ پتر ہوں تیری شادی ہو گئی ہے اپنے کارالا ہو گئے ہیں تے انج کر کوئی اللہ نے
نے بیٹی بیٹا بھی دینا ہے فضل کرنا ہے تے تو انج کر کوئی تجارت سکھلا تے تجارت کر تاکہ تیرا اپنا کار ہوئے اپنی تجارت ہوئے اپنا نظام ہوئے ٹھیک ہی ابا جی میں حاضر ہاں پتر انج کر فلانے دن قافلہ جا رہے شام تے اس قافلے نال تو بھی سامان لے کے ٹر جا تے شام میں سارا مال فروخت کریں جدو واپس آیا نا یسرب وچوں کھجوراں لے لیں یسرب دیاں کھجوراں بڑیاں بہترین نے او کھجوراں مکے آ کے بیچاں گے تے تیرے جان دا بھی فائدہ ہو جائے گا تے واپس آن دا بھی میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا ساؤنڈ رکھی تے تھوڑی آواز کھولو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والد محترم عبداللہ اے قافلہ ٹر پیا شام وال توجہ کرنا گل ہون شروع لگی ہے قافلہ ٹر پیا شام وال تے عبداللہ اس قافلے دے نال تے سیدہ آمینہ سامان چکان والیاں بی بی آمینہ سامان لدان والیاں آکھے عبداللہ اللہ تینوں بہت سارا منافع عطا فرمائے اللہ تعالیٰ بہت ساریاں کامیابیاں عطا فرمائے جلدی واپس مڑے آنا بہتا وقت نہ لگانا تے عبداللہ قافلے والے دے نال چل پیا اے چل دیاں جدو پہنچے نے نا جدو پہنچے نے شام اندر شام دی منڈی دی اندر عبداللہ دا سامان تجار سب تو پہلا فروخت ہو گیا اللہ نے بڑیاں کامیابیاں تا فرمائیاں نے اللہ نے بڑیاں عزتاں دینا نوازے ہے جدو قافلہ واپس نکلے ہیں نا چل دیاں جدو یسرب دے اندر پہنچے نے نا عبداللہ دے قافلے والے ہو میرے بابا نے وصیت کی تھی سی اے یسرب دے اندر کھجوراں لے کے آنیاں نے کیوں نہ ہوئے تو کھجوراں لیاں جائیں ایک کھجورہ مکے جا کے فروخت کرانگے تے ڈبل منافع مل جائے گا ڈبل کامیابیاں مل جان گیاں ایک قافلہ ایتھے ہی رک گیا خدا دا کرنا انجوئی آوے یسرب دا مانا بیماریاں دا کارے عبداللہ بیمار ہو گئے ادھر عبداللہ بیمار ہو گئے نے بیماری بڑھ دیاں عبداللہ اللہ نو پیارے ہو گئے عبداللہ وفات پا گئے نے ادھر سیدہ آمینہ نو خبر ہوئی ہے اللہ نے میرے یہاں فضل کر دیتا ہے اللہ نے میرے یہاں کرم کر دیتا ہے جدو عورت نے یہاں اللہ فضل کر دینا تے بیوی سب تو پہلا اپنے خامد نو دس دیئے میرے سرتاج مبارک ہوئے اللہ نے مینو ماں بنا دیتا ہے اللہ نے تینوں باپ بنا دیتا ہے سیدہ آمینہ بڑیاں راضی نے بی بی آمینہ بڑیاں خوش نے انتظار پیاں کر دیاں نے کیڑا ویلا ہوئے دے عبداللہ واپس آئے میرا سرتاج واپس آئے گا میں عبداللہ نو مبارکاں دیاں گی عبداللہ مبارک ہوئے اللہ نے تینوں باپ بنا دیتا وے اللہ نے مینوں ماں بنا دیتا وے اللہ نے ساڑھے گھر نو آباد کر دیتا ہے جدو میں اپنے خامد نو مبارکاں دیاں گی عبداللہ کڈا راضی ہوئے گا میرا سرتاج کڈا خوش ہوئے گا سیدہ آمینہ انتظار پیاں کر دیاں نے بی بی آمینہ انتظار پیاں کر دیاں نے ادھر قافلہ چل دیاں یسرب دے اندر عبداللہ نو دفن کر کے اے قافلہ اگے تر پیا جدو بیت اللہ دے قریب پہنچے نے نا ایک آواز مانن والا آواز مار دے آدھے مکے والے ہو او جڑا قافلہ شام گیا سی او جڑا قافلہ سامان تجارت لے کے گیا سی ان قریب واپس مکہ مکرمہ دے اندر پہنچن والا ہے فلاں وقت بیت اللہ دی فلاں جگہ تے قافلہ پہنچ جائے گا جدو اعلان ہو گیا وے اور کسے تاجر دا باپ باخر آیا کسے تاجر دی ماں باخر آئی کسے تاجر دا بیٹا باخر آیا کسے تاجر دا پائی باخر آیا سیدہ آمینہ نو خبر ہو گئی میرے عبداللہ والا قافلہ واپس آ رہے ہیں بی بی آمینہ تیار ہو گئیاں تیار ہو کے چل پئیاں اس جگہ تے کھڑیاں ہو گئیاں سوچی جا رہی ہونگیاں ایج میرا عبداللہ آئے گا میں اپنے خامد نو مبارکاں دیاں گی میرے خامد دے سفر دیاں تھکاوٹاں مک جان گیاں میرے خامد دیاں پریشانیاں دور ہو جان گیاں سیدہ آمینہ انتظار کر رہی نے اے قافلہ قریب آیا ہے نا جدو قافلے والے قریب پہنچے نے بی بی آمینہ کتے سجے نظرہ مار دیاں نے کتے کھبے نظرہ مار دیاں نے ہر تاجر نظر آ گیا مگر اس قافلے اندر عبداللہ نظر نہیں آیا
اس قافلے اندر سر تاج نظر نہ آیا، ایک تاجر قریب آیا، انج کر کے سواری دی لگام پکڑائی، اونٹھنی دی لگام پکڑائی، آکھیا نہیں بی بی آمینہ اے تیرے خامد عبداللہ دا سامان تے سیدہ آمینہ پریشان ہو گئیاں، فرما دیا نے قافلے والے ہو میرا خامد کیوں نہیں آیا، میرا عبداللہ کیوں نہیں آیا، تے قافلے والیاں دیاں خبر سگئیاں، آکھیا بی بی آمینہ عبداللہ تے اللہ نو پیارے ہو گئے نے، عبداللہ تے وفات پا گئے نے یسرب دے اندر، تے سیدہ آمینہ دے قدمہ تلو زمین نکل گئی، زاروں کے تاروں لگ گئیاں، رو کے فرمان دیاں نے وے عبداللہ ایک وار تے مکے آ جاندہ، عبداللہ ایک وار تے مکے آ جاندہ، عبداللہ میں تنوں مبارکہ دندی تو کڈا راضی ہوندہ تے کڈا خوش ہوندہ، میں تے انتظار بھی کر دیساں میرا خامد آئے گا میں مبارکہ دے آنگی، میں تے انتظار بھی کر دیساں میرا سر تاج آئے گا، جدو میں دساں گی تے کڈا راضی ہوئے گا، جدو میں دساں گی تے کڈا خوش ہوئے گا، بی بی آمینہ روندیاں روندیاں اج واپس اپنے گھر اندر چلیاں گئیاں نے، مورخین لکھ دینے ادھی رات دا ویلا ہونا، سیدہ آمینہ نے اٹھ کے بہ جانا، پھر باقی رات روندیاں روندیاں گزر جانی، اے نوجوانوں تے بزرگوں شاءاللہ کسی عورت دا خامد دنیا تو نہ ٹر جائے، خامد زندہ ہوئے نا، عورت خامد زندہ ہوئے، عورت تختاں تے راج کر دیئے، خامد جیوندہ ہوئے نا، ایدہ لباسی وکھرا ہوندہ ہے، خامد زندہ ہوئے نا، ایدی ٹوری وکھری ہوندی ہے، خامد زندہ ہوئے نا، ایدہ گفتگو داندادی وکھرا ہوندہ ہے، دے جدو خامد ٹور جائے، عورت گلی دے ککھاں تو ہوڑی ہو جایا کر دیئے، نہ او لباس رہن دے، نہ او ٹور رہن دیئے، نہ چہرے تیو مسکراٹا رہن دیاں نے، سیدہ آمینہ رات نو اٹھنا تے رون لگ جانا، رو کے فرمانا وے عبداللہ اے گھر دی چار دیواری میں نو کھانو آندھی ہے، خدا دی قسم خامد فوت ہو جائے تے گھر دی چار دیواری تے عورت نو کھانی آندھی ہے نا، فرمایا کر دیا سن عبداللہ میں تے اپنی زندگی گزار لواں گی، میں تے اپنا رنڈیپا کٹ لواں گی، اوکھے دن گزارا یا سوکھے دن گزارا، پر اے جڑا بچہ میرے پیٹ اندر اے بچہ جدو دنیا تے آئے گا، اینو سینے نال کون لگائے گا، اے دے متھے بوسا کون کرے گا، اس بچے دے نخرے کون اٹھائے گا، جوانوں جان دے ہونا باپ زندہ ہے، کوئی فیساں پن والا موجود ہے، باپ زندہ ہے، کوئی کپڑے لے کے دین والا موجود ہے، باپ زندہ ہے، کوئی تیرے نخرے اٹھان والا موجود ہے، جدو باپ ٹور جائے نا عمر کھیڑن والی ہوندی ہے، تے یتیمانوں فیکٹریاں دے تکے کھانے پیندے نے، جدو باپ ٹور جائے عمر پڑھن والی ہوندی ہے، تے یتیمانوں ہوٹلاں تے برتن دھونے پیندے نے، جدو باپ ٹور جائے عمر ہسن والی ہوندی ہے، تے جدو کوئی تماچا مار دے وے تے اکھاں وچ آنسو جاری ہوندے نے، تے چہرے تے نمی جی مسکراہٹ ہوندی ہے، تے مسکراہٹ دس دیئے مارن والے بھامیں دو اور بھی تماچے مار لا میں کنوں دسن ہے، میرا تے باپ ہی اللہ نو پیارا ہو گیا ہے، میرے دکھ کنے پنڈنے نے، میریاں پریشانیاں کنے سنیاں نے، کنے کندے تے سر رکھ کے میں رو لینا ہے، توجہ کرنا سیدہ آمینہ کہ رات اٹھنا تے رون لگ جانا، فرمانا اے جڑا بچہ پیدا ہونا ہے، میں نے اس بچے دیاں فکران ہے، اس بچے دی زندگی کمیں دی ہوئے گی، اے دنان محبتاں کون کرے گا، ایک رات اچانک پیغام آیا، نہیں بی بی آمینہ نہ رویا کر، فرمایا کیوں نہ روا، میرا سر تاج اللہ نو پیارا ہو گیا ہے، اللہ نے فضل کرنا، اس بچے نو میں کی دساں گی، اس بچے نو میں کیویں سمجھاواں گی، اس بچے نو کیویں دلا سے دیاں گی، آواز ہے آمینہ غم نہ کر پریشان نہ ہو، اے جڑا بچہ تیری گودی اندر آنے والا ہے، اے بچہ کوئی عام بچہ نہیں ہے، ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جدہ چرچہ مشرق اندر بھی ہوئے گا،
جدا چرچا مغرب اندر بھی ہوئے گا، جدا چرچا شمال اندر بھی ہوئے گا، جدا چرچا جنوب اندر بھی ہوئے گا۔ ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جدا تذکرہ آدم بھی کرنگے، جدا تذکرہ نو بھی کرنگے، جدا تذکرہ موسیٰ بھی کرنگے، جدا تذکرہ عیسیٰ بھی کرنگے، جدا تذکرہ خلیل بھی کرنگے، جدا تذکرہ زبی بھی کرنگے، جدا تذکرہ یوسف بھی کرنگے، جدا تذکرہ یونس بھی کرنگے۔ ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جدا تذکرہ تورات اندر، جدا تذکرہ انجیل اندر، جدا تذکرہ زبور اندر، جدا تذکرہ قرآن اندر۔ ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جدا تذکرہ فجر اندر، جدا تذکرہ ظہر اندر، جدا تذکرہ عصر اندر، جدا تذکرہ مغرب اندر، جدا تذکرہ عشاء اندر۔ ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جدا تذکرہ اذان اندر، جدا تذکرہ تکبیر اندر، جدا تذکرہ نماز اندر، جدا تذکرہ دعا اندر۔ ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جدا تذکرہ اپنے بھی کرنگے، جدا تذکرہ بیگانے بھی کرنگے، جدا تذکرہ مرد بھی کرنگے، جدا تذکرہ عورتاں بھی کرنگیاں، جدا تذکرہ بچے بھی کرنگے، جدا تذکرہ جوان بھی کرنگے۔ ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جدا تذکرہ جبرائیل بھی کرے گا، جدا تذکرہ میکائیل بھی کرے گا، جدا تذکرہ اسرائیل بھی کرے گا، جدا تذکرہ اسرافیل بھی کرے گا۔ ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جتو تک خدا دی خدائی ہوئے گی او تو تک مصطفیٰ دی مصطفیٰ ہوئے گی۔ ورفعنا جتو تک خدا دی خدائی او تو تک مصطفیٰ دی۔ بی بی آمینہ اے بچہ کوئی عام بچہ یہ تے بڑی شان والا ہے، یہ تے اوے جدے واسطے ابراہیم نے بیت اللہ وچ دعاواں کی تھی ایسا، یہ تے او پیغمبر ہے جڑا رات نو روئے گا تے آکھے گا اللہم امتی اللہم امتی وبکا، جڑا امت دے حق بچ دعاواں کرے گا، یہ سونا محمد آیا ہے صلی اللہ، بولو بولو صلی اللہ۔ دل جان جی دینا لانا او دا نام محمد سونا ہے، دل جان جی دینا لانا او دا نام محمد سونا ہے۔ انج رکھیے رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نا سن کے، انج رکھیے رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نا سن کے، او دے ورگا بلا کوئی ہونا ہے جدا نام محمد سونا ہے، دل جان جدے نا لانا ہے او دا نام محمد سونا ہے۔ کی بیس پہ کر دیو شاناتے انہوں صدیا رب آسماناتے، کی بیس پہ کر دیو شاناتے انہوں صدیا رب آسماناتے، سونا بنے یا فلک دا پرونا ہے او دا نام محمد سونا ہے، دن غشر دلوں کی رول ویسے نبی امتانو اوتھے بھول ویسے، دن غشر دلوں کی رول ویسے نبی امتانو اوتھے بھول ویسے، جن کم ساڑے اوتھے آنا ہے، جن کم ساڑے اوتھے آنا ہے او دا نام
او دا نام محمد سونا ہے دل جان جی دے نالانا ہے او دا نام محمد سونا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میں جڑی بات عرض کرنا چاہنا وقت گزر دیاں او ویلا بھی آیا ربیع الاول دا مہینہ آیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم سوار والا دن دے صبح دا سورج پیا نکل ہے ادھر حبیب کبریا دی پیدائش ہو گئی ہے تے سیدہ آمینہ بیان کر دیاں نے جدو عام عورت دیاں جویں عام عورت دیاں بچے دی ولادت ہوندی ہے بڑیاں پریشانیاں دا سامنا کرنا پیندا ہے بڑیاں تکلیفاں دا سامنا کرنا پیندا ہے جدو میرا سونا محمد آیا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ نے ہر پریشانی تو محفوظ رکھیا اللہ نے ہر مصیبت تو محفوظ رکھیا جدو نبی پاک دی پیدائش ہو گئی نا میرے پیغمبر دی ولادت ہوئی ہے نا مکے دے اندر پیغام پہنچ گیا او جڑا عبداللہ اللہ نو پیارا ہو گیا ہے جڑا عبداللہ وفات پا گیا وے او دے گھر اندر اللہ نے پتر عطا فرمایا ہے آیا ابو جال آیا آکے آندہ بی بی آمینہ مبارک ہوئے ابو لہب آیا آندہ نی بی بی آمینہ مبارک ہوئے ابو طالب آیا آندہ نی بی بی آمینہ مبارک ہوئے عتبہ تے شیبہ ہے نی بی بی آمینہ مبارک ہوئے تے جدو پتا چلے دادا نو عبد المطلب نو پتا چلے نا او جڑا میرا پتر عبداللہ وفات پا گیا ہے او دے گھر وچ رب نے عبداللہ دی نشانی دے چھڑیے او دے گھر وچ اللہ نے پتر عطا فرمایا عبد المطلب دوڑ دیاں اے گھر اندر داخل ہوئے نے کار اندر داخل ہوئے نے نا آکھے آنی بی بی آمینہ تینوں مبارک ہوئے لے آ میرا پوترا میریاں باما دے اندر دینا اینج کر کے میرے سونے محمد نو اٹھایا میرے سونے نبی پاک نو چکے آنا تے میرے نبی دا چہرہ تکے آ تے اکھاں وچ آنسو جاری ہو گئے تے نالے روئی جا رہے نے نالے فرمان دے نی بی بی آمینہ تیرے پتر دے ہاتھ دے میرے عبداللہ ورگے نے تیرے پتر دا ناک دے میرے عبداللہ ورگے تیرے پتر دا متھا دے میرے عبداللہ ورگے تیرے پتر دے قدم دے میرے عبداللہ ورگے نے جدو عبداللہ چھوٹا سی نا ایویں دئی سی جویں اللہ نے او دے گھر پتر عطا کیتا ہے اج نظراں ماریاں سیدہ آمینہ روئی جا رہیاں نے نی بی بی آمینہ جس عورت دے آ پتر پیدا ہوئے جس عورت دے آ پتر پیدا ہوئے او عورت بڑی خوش نصیب ہوندی ہے او عورت بڑے مقدرہ والی تیری آنکھاں میں آنسو کیوں آ گئے سیدہ آمینہ فرما دیا نے بابا جی آج ابو جال آیا انہیں آکھے آمینہ مبارک ہوئے ابو لہب آیا انہیں آکھے آمینہ مبارک ہوئے عتبہ تے شیبہ ہے انہیں آکھے آمینہ مبارک ہوئے ابو طالب آیا انہیں آکھے آمینہ مبارک ہوئے تسی آئے تسی بھی آکھے آنی بی بی آمینہ مبارک ہوئے میری آنکھیں وچ آنسو اس وجہ تو نے کاش آج میرے سر دا سائیں جیوندہ ہوندہ آج میرا عبداللہ موجود ہوندہ عبداللہ آنکھ دا نی آمینہ مبارک ہوئے نی آمینہ مبارک ہوئے آج ساریاں ٹینشن نہیں ختم ہو جاندیاں آج ساریاں پریشانیاں دور ہو جاندیاں میں تے اس وجہ تو رو رہی ہوں اے جڑے مبارکاں دین والے نے نا تھوڑی دیر دے با اپنے گھرانو تر جان گے تے میرے پتر نو سینے نال کون لگائے گا میرے بیٹے نال لاڑ کون کرے گا میرے بیٹے نال محبتہ کون کرے گا میرے پتر دا خیال کون رکھے گا آکھے نی آمینہ غم نہ کر پریشان نہ ہو نی بی بی آمینہ غم نہ کر پریشان نہ ہو میں تیرے پتر دا خیال کراں گا میں تیرے پتر نو ناز کراواں گا میں
تیرے بیٹے دے نخرے اٹھاواں گا توجہ کرنا غور کرنا 7واں دن آیا ہے نا انج کر کے دسترخوان لگ گئے دعوت تمام ہو گیا برادری والے آ گئے فیملی والے آ گئے رشتہ دار آ گئے 7ویں دن میرے نبی دا عقیقہ کیتا گیا ہے اے جناب ابراہیم خلیل اللہ دا طریقہ ہے اے کوئی میرے مصطفیٰ دا بھی طریقہ ہے 7ویں دن عقیقہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کیتا تے بہت سارے جانور ذبح کیتے تے جدو لوگ آئے نے کھانا کھا کے جان لگے نے آتے نے اے عبدالمطلب ہے اے جڑا عبداللہ دا پتر ہے نا اے جڑا عبداللہ دی نشانی ہے نا بلا دستے صحیح اس ساڑے پتیجے دا نا کی رکھے اس عبداللہ دے بیٹے دا نا کی رکھے تے فرما دے نے میں دا نا رکھے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے آمدے نے اے عبدالمطلب محمد دا مان ہے سب سے زیادہ تعریف کیا گیا ایڈا اچھا نہ رکھے اینج کر اے نا رکھ عبدالعزہ رکھ دے عبدالمنات رکھ دے عبدالحبل رکھ دے یعنی بتان دا بندہ حبل دا بندہ منات دا بندہ تے جناب دادا دا نہیں تسی شاید میرا پوترہ تکے ہی نہیں ہے توجہ کرنا غور کرنا آمدے نے نہیں اے تے نام بڑا وڈا ہے محمد یہ نہیں پتہ نہیں وڈا ہو کے کمیں دا بنے گا یہ دا مانے سب سے زیادہ تعریف کیا گیا اوہ نوجوانوں کوئی کافر آکے محمد انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا کوئی عیسائی آکے محمد انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا کوئی سکھ آکے محمد انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا کوئی اپنا کہے محمد انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا کوئی دشمن آکے محمد انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا فرمایا تسی شاید میرا پوترہ تکیا نہیں ہے اینج میرے سنے نبی نو چکیا لے کے سامنے آگئے جدو میرے نبی نو تکیا آندے نے اے عبدالمطلب جی میں نا سونے ایویں نا والا بھی انہیں آکھیا تو یاد ویکھیا نہیں میں بڑے غور نال ویندا رہا تے مینوں ہور نا اس چہرے تے جچیا ہی کوئی نہیں حدیث اندر صحیح سند نال خواب اندر دادے نے ویکھیا کئی وار جسم وچوں زنجیر نکلی ہے اس زنجیر نے مشرق مغرب شمال جنوب نو اپنی لپیٹ وچ لے لیا ہے تعبیر کروائی دسن والے آکھے اب تیری نسل وچ آخری پیغمبر آنے والا ہے تے کئی مرتبہ خواب وچ پیغام پہنچیا جیڑا ہون بچہ پیدا ہوئے نا تیرے پتران دے گھر وچ کسے وچ بھی جیڑا پہلا بچہ پیدا ہوئے دا نام محمد رکھنا ہے او دا نام کی رکھنا ہے ہائے آسمان تے احمد تے زمین تے لوک جان دے ویک کے صورت تیری تے چن تارے لوک جان دے لوک جان دے ویک کے صورت تیری تے چن تارے لوک جان دے روایت کرندہ کے جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنو 14 سی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدھم دسی آیا محمد دا چہرہ سونا نظری آیا لوک جان دے ذرا گج کیا کہ سبحان اللہ ویکھ کے صورت تیری تے چن تارے لوک جان دے محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے محمد دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دی بن نشانی کے آیا ہے کی نام لڑکے دا رکھایا اے دادا نے سنیا تے اگو سنایا میں اس دا نام محمد رکھایا محمد جا سنیا تے پہ گئے ککارے محمد دے دادا نو کہندے نے سارے عبدالعزہ رکھ دا یا عبدالمناتی پھر بھی تا ہوندی کوئی گل باتی اے ساڑے تے نزدیک اوکھا جی آگئے اے کی نام محمد انوکھا جی آگئے اے دادا نے سنیا تے اندر صدائے محمد اٹھا کے گودی لے آئے لگے کہن سا
سب نو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں لوک جان دے ویک کے صورت تیری تے چند تارے لوک جان دے ایوی سخن کملی والے سنائے ایک دن ملک دو میرے پاس آئے ایک پوچھے اے کون دوجہ بتائے تے اللہ دا پیارا محمد صدائے تا دوغانے اتھے ترازو منگایا مینوں پکڑ ایک چھابے ویچ پایا دوجے پاسے ہور ایک بندہ بٹھا کے جو دو تو لے آسی ترازو اٹھا کے میرا پاسا لگا زمینہ لے جا کے پھر تو لے آ 10 بندے بٹھا کے میرا پاسا پھر بھی زمین تو نہ ہلے وی بندے پائے اونا دوجے پلے ویہانا لو ہویا اوتھے میں بھارا سونا لکیتا جا پھریو نہارا سونے بھی کھادا اتاں جا غلارا میرا پاسا بھارا تا ایک پاسے اونا ساری دنیا چا سٹی پھر بھی اتاں میری تکڑی نہ اٹھی لوک جان دے ویک کے صورت تیری تے چند تارے لوک جان دے ساڑا کیدا خالقون ولو تے اچا رحمانے پر مخلوق اندر محمد دا شانے خالقون ولو تے اچا رحمانے پر مخلوق اندر محمد دا شانے ایک پاسے ہووے جے سارا جہانے ستے زمینہ ستے آسمانے پھر بھی محمد ہے شان اللہ سونا کملی والا لوک جان دے حق علی حدیث محمد لوک جان دے ویک کے صورت تیری تے چند تارے لوک جان دے جویں سب تو پہلا آدم نو بنایا ایویں سب تو آخر محمد ہے آیا جویں قوم نو نے نبی نو ستایا ایویں ہاتھی رتبہ تیف اندر پایا جویں بھائیاں یوسف نو وطنوں سی کڈیا ایویں سونے آقا نے مکے نو چھڑیا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا عیسیٰ باغ جس نو وچا ہاتھ لایا سارا روگ ظاہر باطن دا مکایا سلیمان دی فوج جنہ دی ہائی محمد نو بیجے فرشتے الہی لوک جان دے ویک کے صورت تیری تے چند تارے لوک جان دے پھر کہہ دیو سونے دا نا کی رکھیا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا وقت گزر دیاں او ویلا بھی آیا جدو پتہ چلیا بنو سعد قبیلے دیاں دائیاں آ رہیاں نے مکہ مکرمہ دے اندروں بچے لین واسطے اے ولادت مصطفیٰ بیٹا جڑا عبد المنان ہے نا عبد المنان جمیل او دی ولادت مصطفیٰ سن دے جانا توجہ کرنا غور کرنا اے بنو سعد قبیلے دیاں دائیاں آ رہیاں نے انہاں دے وچ کمزور آپ وی تے اے دی سواری وی اے دا نام حلیمہ سعدیہ جنوں قافلے والیاں پیچھے چھڑ کے آ گئیاں تے مکہ
مکے اندر پتہ چلے دائیاں آ رہی نے ہر ماں نے اپنا پتر تیار کیتا ہر ماں نے سونے جوڑے سیتے ہر ماں نے اپنے بیٹے نو تیار کیتا ہے تے بی بی آمینہ نے میرے سونے مصطفیٰ نو تیار کیتا ہے انتظار پہیاں کر دیاں نے جیڑی دائی آئے گی میرے سونے محمد نو تکے گی تے رہ نہیں سکے گی لے کے جائے گی ادھر میرے نبی پاک نو تیار کیتا وے ادھر دروازے تے دستخ ہو گئی جدو دروازے تے دستخ ہوئیے نا آکھے انی ام ایمن جلدی جا دروازہ کھول دے ام ایمن نے دروازہ کھولے اے دائی گھر وچ داخل ہوئی آکھے انی بی بی آمینہ گھر اندر بچہ ہے کہ کوئی نہ فرمایا بچہ ہے وے تے سجے کھبے دائی نے نظرہ ماریاں بچے دا باپ نظر نہیں آ رہا بچے دا باپ نظر نہیں آ رہا تے بی بی آمینہ فرما دیاں نے اے دا باپ تے اللہ نو پیارا ہو گئے ہے اے دا باپ تیری پدیش تو پہلے ہی وفات پا گئے ہے اس دائی نے اتھوئی قدم موڑ لے میرے محمد نو تکنا بھی گوارا نہ کیتا واپس چلی گئی ایسا بچہ چک کے کی کرنا ہے جدا باپ کوئی دی دنیا دے اندر جدا باپ وفات پا گیا ہے اوہ بزرگوے تھے گل کہنا چاہنا کسے بچے دی پدیش تو پہلا او دا باپ فوت ہو جائے اسیانی نے باپ نو ہی کھا لے ہے کسے دی پدیش دے با او دی ماں فوت ہو جائے اسیانیاں بڑا منوس بچہ ہے یہ دی وجہ تو یہ دی ماں مر گئی ہے خبردار خبردار بھلا کدہ دل کردہ ہے میرا باپ فوت ہو جائے بھلا کدہ دل کردہ ہے میری ماں فوت ہو جائے بھلا کدہ دل کردہ ہے میرا ابو دنیا تو ٹور جائے نا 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 ان دے بچے نو منوس نہ کھیا کر میرے نبی دی پدیش تو پہلا میرے نبی دا باپ بھی تے اللہ نو پیارا ہوئے ہیں نا اے دوسری دائی ہے نی بی بی آمینہ گھر وچ بچہ ہے کہ کوئی نہ فرمایا بچہ ہے وے اے دا باپ کی تھے وے اے دا باپ تے فوت ہو گئے ہے دائیاں آمدیاں گئیاں سوال کر دیاں گئیاں تے واپس جان دیاں گئیاں تے فرمایا نی ام ایمن جا دروازہ بند کر دے ام ایمن بوا ٹو دے ام ایمن نے بوا بند کیتا ہے ادھر بی بی آمینہ نے میرے نبی نو اپنے سینے نہ لایا زاروں کی تار رون لگ گئیاں رو کے فرما دیاں نے وے عبداللہ میں تنو زندگی دے کس موقع تے یاد کرا میرے سر تاج آج دائیاں میرے لال محمد نو اس وجہ تو نہیں لے کے گئیاں کہ عبداللہ کار کوئی نہیں اے دا باپ فوت ہو گیا اس بچے نو چک کے کی کرنا ہے وہ میرے خامد جے تو سلامت ہندہ کار موجود ہندہ دائیاں آپس وچ چگڑا کر دیاں ایک دائی آمدی عبداللہ دا پتر میں لے کے جانے دوجی دائی آمدی عبداللہ دا پتر میں لے کے جانے آج اس وجہ تو چھڑ گئیوں نے کیونکہ دا باپ جو فوت ہو گیا ہے اے یتیم جو ہے نا اے دے سر تے باپ دا سایہ جو کوئی نہیں اے تھے قدیس سنا میرے نبی فرمان دینے کتے بھی یتیم مل جائے او دے سر تے ہاتھ رکھے آکر تیرے ہاتھ دے تھلے جتنے بال آنگے اللہ انہیاں نیکیاں تھا فرمائے گا یتیمانوں کھانا کھلایا کر اللہ تیرے گناہوں معاف کرے گا توجہ کرنا غور کرنا آخر دے اندر حلیمہ سعدی آئیاں دروازے تے دستک دیتی ام ایمن بوا کھولنا حلیمہ سعدیہ داخل ہوئیاں فرمایا نی آمینہ گھر وچ بچہ ہے کہ کوئی نہ فرمایا بچہ تے موجود ہے مگر دا باپ کوئی نہیں حلیمہ شاید تینوں پتہ نہیں اگر تینوں پتہ ہوندہ تو بھی میرے بوے نہ چھڑ دی تو بھی میرے دروازے نہ آندی اے میرا بیٹا جڑا ہے نا اے دا باپ اللہ نو پیارا ہو گئے جتھے باقی دائیاں چلیاں گئیاں حلیمہ جا تو بھی چلی جا میں آپ ہی اپنے محمد نو پال لواں گی میں آپ ہی اپنے محمد نو سام لواں گی میں آپ ہی اپنے بچے دی پرورش کر لواں گی حلیمہ فرما دیا نے بی بی آمینہ میں تیرا پتر چھڑ کے نہیں جام دی میں تیرا پتر لے کے جاواں گی اینج کر اپنے بیٹے دا دیدار کرا دے جدو سونے نبی دا دیدار کیتے ہیں نا جدو میرے پیغمبر دا چہرہ تکیا حلیمہ دیاں کھاں چمکڑا بھول گئی حلیمہ
حلیمہ میرے نبی دے چہرے وال ویکھی جا رہی انگلی منہ اندر پائیے روح مصطفیٰ تے نظرہ ٹیک گئی تے بی بی آمینہ فرما دیا نے حلیمہ سوچ دی ہوئے گی لے جاواں کے چھاڑ جاواں انہوں لی جایا کی ملے حلیمہ لے جا میرا لال محمد صلی اللہ علیہ وسلم میرا پتر بڑیاں برکتاں والی میرا پتر بڑے نصیباں والی حلیمہ فرما دیا نہیں آمینہ میں ایک گل نہیں سوچ رہی بلکہ میں تے اے سوچ رہی ہاں میں عرب دے بڑے بڑے بچیاں نو چایا میں عرب دے بڑے بڑے بچیاں نو کھڑایا میں عرب دے بڑے بڑے بچیاں نو سانبیا میں عرب دے بڑے بڑے بچیاں نو پالیا میں عرب دے بڑے بڑے بچیاں نو ویکھیا نی بی بی آمینہ تیرا مبارک ہوئے آج تک ساری زندگی اندر تیرے لال محمد ورگا میریاں اکھانے تکیئی نہیں صلی اللہ حلیمہ تو تکنا کی تو سی ایو جا رب نے بنایا ہی نہیں ایڈا حسن اللہ نے کسی نو عطا ہی نہیں فرمایا حبیب کبریا جناب محمد رسول جتھے پیر ہوتے خیر ہے جتھے پیر حلیمہ سعدیہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لے کے چلیاں جدو خیمے دے قریب پہنچیاں نا تے حارس آندہ ہے حلیمہ جلدی جڑا تیرا پتر ہے پوکھ دی وجہ تو رو رہے ہیں یہ جڑا حلیمہ سعدیہ دا بیٹا سی نا سکا او دا نا عبداللہ رہے اے جڑا تیرا بیٹا عبداللہ ہے نا پوکھ دی وجہ تو رو رہے ہیں جلدی فرما دیا نا میں دے کھاتا پیتے کچھ نہیں تے میرے وجود تے دو دی کوئی نہیں تنو پتا تے کتنی دیر تو ساڑھے علاقے جو بارشیں ہی نہیں پئیاں کات سالی ہے جانور بھی کمزور نے میں آپ دی کمزور ہاں بچہ بھی پکھا ہے تے میں نو کتو دودھ پلاما گی تے انج کر کے آئیاں تے پتر سی نا پتر تے اپنے پتر نے چکے سینے لایا تھپیاں دیتیاں لوریاں دیتیاں بار بار کوشش کی تھی ماں نے اپنے سینے نال وجود نہ لایا پر دودھ نہ آیا بچہ رو رہا ہے چیخ رہا ہے چپ نہیں کر رہا تھوڑی دیر بعد میرے سونے محمد صلی اللہ علیہ وسلم نو پوکھ لگی تھی آپ رون لگے نا تے خیال آیا کہ ہونے ہی تے بی بی آمنہ نے آکھیا سی حلیمہ میرے پتر نو پوکھ لگے تے اپنے پتر تو پہلے پلائی میرے بیٹے دا خیال رکھی جے میں جلدی نہ آما ملن تے تو لے آئی جے میرا خامد زندہ ہوندہ تے میں بہت چکر لاندے خامد فوت ہو گیا تے خامدانی عورتاں خامد دی وفات دے بعد بازار دی زینت نہیں بن دیاں تے فرمایا کہ چلو نواں مہمان ہے ہو سکتا ہے ادھر اللہ فضل کر دے انج کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اٹھایا سینے نہ لایا آپ دا چہرہ مبارک حلیمہ سعدیہ دے جسم نہ لگیا تے اللہ تعالیٰ نے فضل فرمایا ماں دی پوکھ بھی مٹ گئی پیاس بھی بجھ گئی وجود اللہ نے دودھ دا انتظام فرمایا فرماندیاں نے میرے عبداللہ نے بھی راج کے دودھ پیتا میرے محمد نے بھی راج کے دودھ پیتا صلی اللہ علیہ وسلم میں سمجھ گئی بچہ بڑیاں برکتاں والا ہے میں عرس نو آکھیا ذرا جائے نا آپ کو گڑوی چاہ تے ذرا جا تے سواری اے جڑی اپنی ڈاچی نے تو دودھ دو کے لیا تے انہیں کمڑی ہو گئی ہیں او تے دودھ دیندی نہیں تے ویسے کنے دن ہو گئے نا دودھ چویا ہی نہیں تے جانور ذمہ دار تسی بیٹھے ہو 8 دن کسی بھی جانور دا دودھ نانا چوئیے تے پھر او دودھ دینا چھاڑ جاندہ ہے دودھ خوشک ہو جاندہ ہے تے آکھے بھی ہوتے انہیں دنوں دا بچوئی نہیں ڈھاچی کمزور بیچاری ٹور کے بڑی مشکل آئی ہے نہیں تو جاتے صحیح انہیں کمڑی ہو گئی نہیں تو جا میں نے کوئی گال نظر آئی ہے میں نے کوئی خیر پہندی نظر آئی جاتے صحیح جدو گئے نا تے ڈاچی دا دودھ دھویا پانڈا پار گیا خامد نے بھی راج کے پیتا بیوی نے بھی راج کے پیتا حلیمہ سعدیہ اپنی زبانی بیان کر دیا نے بڑے مہینیاں بعد آج جو دن سی جدو میرے بچے بھی آرام دے نیند سوتے سن تے اسی بھی آرام دے نیند سوتے سن کیونکہ حبیب کبریا کو دیوے چاگے نا تے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم جس سواری تے بیٹھے اللہ نے اس سواری نو نان سٹاپ بناتا تے جتھے میرے نبی دے قدم لگے جتھے بارش نہیں سی پہندی اللہ نے بارش بسا دیتی اللہ نے اتے ہریالی کر دیتی اللہ نے اس علاقے نو پاگ لا دیتے جتے حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے تے پھر میرے پیغمبر جدو ٹریا کر دے باہر جایا کر دے تے فرمانا میرا بچیا میری نظران دے سامنے ریا کر میرے سامنے کھیڑدا ریا کر تو میرے سامنے رمے میں نو سکون مل دے نظران تو اوجل ہو جائیں تے ماں بے چین ہو جاندی ہے توجہ بلے بھائی بلے میں پڑھ دینا تسی پڑھو پہلے تے کیا کھیا ماں نے توجہ
बांकियां चालां वालियां हौले हौले कदम टिकाया कर। हाँ बांकियां चालां वालियां हौले हौले कदम टिकाया कर। हाँ गोद मेरी विच खेड ले तो गोद मेरी विच खेड ले। हाँ गोद मेरी विच खेड ले बाहर न खेलन जाया कर। गोद मेरी विच खेड ले बाहर न खेलन जाया कर। चढ़े जवानी खैर दी तेनू नजर न लगी खैर दी। चढ़े जवानी खैर दी तेनू नजर न लगी खैर दी। काली कमली ओढ़ के हाँ काली कमली ओढ़ के मुखड़ा अपना लुका लिया कर। काली कमली ओढ़ के मुखड़ा अपना लुका लिया कर। हाँ गोद मेरी विच खेड ले तो गोद मेरी विच खेड ले बाहर न खेलन जाया कर। सोना ए मन मोना ए छन भी तेरा खिडौना ए। सोना ए मन मोना ए चन भी तेरा खिडौना ए। सोना ए मन मोना ए चन भी तेरा खिडौना ए। मां सदके जावे सोनिया मां सदके जावे सोनिया मां सदके जावे सोनिया एवें ना उंगली हिलाया कर। मां सदके जावे सोनिया एवें ना उंगली हिलाया कर। हाँ गोद मेरी विच खेड ले तो गोद मेरी विच खेड ले बाहर न खेलन जाया कर। मां सोहने नु सुरमा पावंदी नाली फरमावंदी। मां सोहने नु सुरमा पावंदी नाली फरमावंदी। मां जाग दे नैना वालिया मां जाग दे नैना वालिया मां जाग दे नैना वालिया इन्ना कजला न पाया कर। मां जाग दे नैना वालिया मां जाग दे नैना वालिया इन्ना कजला न पाया कर। हाँ गोद मेरी विच खेड ले तो गोद मेरी विच खेड ले बाहर न खेलन जाया कर। विलादते इमाम आज़म मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडे सामने बयान की थी। इंशाअल्लाह रब ने दोबारा मौका दिता तो गल्लां इत्थों ही अगे शुरू होंगी इंशाअल्लाह। अगर जन्नत में जाने का इरादा हो तमामी का पहन लो गले में कुर्ता मुहम्मद की गुलामी का सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह ताला भाई हारून यासर बगवी साहब इन्हां दे असीं इलाके च आए हैं। वैसे अज साडे मेज़बान ने ते अल्लाह इन्हां दी दुनिया भी सोहनी बनाए ते आखरत भी सोहनी बनाए ते अल्लाह सानू कट्ठियां नूं मक्के मदीने लै जाए। या अल्लाह जिन्हां आमीन आखी इन्हां नूं साडे नाल ही लै जा। अज ना कंजूसा ने नहीं ना की अल्लाह उन्हां नूं भी लै जा। अल्लाह ताला सब नूं बैतुल्लाह दी हाज़री नसीब फरमाए। आखिर अल्लाह इस बच्चे नूं आलिम दीन हाफिज़ कुरान बनाए भाई। अल्लाहुम्मा सिद्दक़